صحابی آندہ ہے سونیوں اے توڑے چچا امیر حمزہ دا کٹا پھٹا لاشا ہے اے توڑے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا کٹا پٹا لاشا میرے پاک پیغمبر نے اپنے چچا دی لاش ویکھی آپ غم دی تاب نہ لا سکے سارو قطار رکھا جوان سو جاری نے میرے آقا دی جسم تے کف کپی تاری آپ زمین تے بے جاندے نے فوراں رسول اللہ پہ کے زارو قطار رون لگ پہ دشمنہ ویریاں نے نیزے دیاں انیاں مار کے میرے آقا دے چچا امیر حمزہ دیاں کھاں کٹ لیاں نے زبان کٹ دیتی گئی ہے داند توڑ دیتے گئے نے ہونٹ کٹ دیتے گئے نے حضرات سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی حتیٰ پیران دی انگلاں کٹ دیتیاں گئیاں سینہ چیر کر چیر دیتا گیا میرے پاک پیغمبر فرماندے نے دشمنہ ویریاں میرے چچا دی لاش نو شہادت دے بعد بگاڑ دیتا آپ زارو قطار روئی جاندے ایک صحابی آندہ سونیوں حوصلہ کرو تسی تے تجھیانو حوصلہ دیندے ہو آپ فرماندے نے صحابیوں کیا تو انو پتہ ہے اس چچا نال میرے کنے کو رشتے صحابہ عرض کر دینے سونیوں اچھوڑی دے ترجان دا یا تو انو پتہ سانو نہیں پتہ تو اڈے کنے رشتے آقا فرماندے نے بچپن دا ہے اے میرا لنگوٹیا یار بھی ہے جس دائی دا میں دودھ پیتا اسے دا میرے چچا نے اے میرا رضائی پراوی ہے اے میرا سکا چاچا چوتھے نمبر تے میرا صحابی پنجواں رشتہ میرے مرشد فرماندے نے صحابیو اجے میں دنیا پہ آیا نہیں میرا باپ عبداللہ پہلا فوت ہو گیا میں اپنے ابو عبداللہ دی زیارت نہیں کی تھی میں اپنے ابو عبداللہ دا چہرہ ہی نہیں دیکھیا میرے پاک پیغمبر رو کے فرماندے نے جدوں مینوں کتے باپ عبداللہ دی یاد ہوندی میں اپنے چچا دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کردا اے میرا چاچا ہی نہیں میرے ابو جیسا سی بورے والے دیو باسیوں چاچے پیوان دی طرح ہوندے نے اے نبی پاک دی تعلیمات آقا فرماندے نے چچا میرے باپ جیسا دشمنہ ویریاں میرے ابو جیسے میرے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا آقا روئی جاندے شان بے مثال سالانہ سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس پیارے بھائی محترم ملک عبدالحفیظ تبسم صاحب پیارے بھائی محمد عمران انصاری صاحب جن بھائیاں جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے ذرا اچھی کہو خواہ آمین تھوڑی جی ڈبلنگ ایکو کٹاؤ تھوڑی جی ڈبلنگ کٹاؤ تھرو بداؤ پیارے بھائیو ملک دے نام پر علماء خطاب فرما چکے نے اللہ پاک علماء دا تسا احباب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور تسا اللہ دے فضل و کرم نال نعرے بھی لگائے نے مبارکباد بھی قبول کیتی اور مبارکاں بھی دے رہے ہو مارکہ حق بنیان و مرسوس پیارے بھائیو یہ اللہ پاک دی مدد اللہ پاک دی خاص رحمت اور فضل و کرم ہے دعا فرماؤ اللہ پاک ساڑھے ملک پاکستان دی حفاظت فرمائے سجیبان چوکے کہو خواہ آمین اللہ پاک ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرمائے آرمی دے جوانہ دی مدد فرمائے انشاءاللہ سی اپنی پاک فوج دے شانہ بشانہ کھڑے ہاں ذرا سجی بان چکے کوری کہہ دیو انشاءاللہ اپنے ملک دے نال پاک فوج دے نال شانہ بشانہ کھڑے ہو اللہ دے فضل و رحمت دے نال اللہ پاک ساڑھیاں سرحدان دی حفاظت فرمائے بارڈران دی حفاظت فرمائے اور اس ساڑھی سالانہ اس کانفرنس نو اللہ پاک قبول فرمائے پیارے بھائیو میں قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے
رب دے رستے اندر جڑا نکلدا ہے لڑدیاں لڑدیاں شہید کر دیتا جائے وہ بھی کامیاب ہے، یا غازی اسلام بن کے واپسی آئے وہ بھی کامیاب ہے۔ اللہ پاک نے دنیا آخرت اندر کامیابی عطا کرنی ہے، یہ رب دا وعدہ ہے کہ جے رب دے راہ اندر نکلن والا کٹ جائے شہید وہ بھی کامیاب تے جنتاں دا وارث، جے اللہ فتح دے غازی اسلام بنے تد بھی کامیاب۔ اللہ پاک ساڑی پاک فوج پاک آرمی دے جوانہ دی مدد فرمائے، ساڑے شہداء دی اللہ پاک درجات بلند کرے، اچھی کو آمین۔ ادھر میری طرف دھیان کرنا، حضرات میدان احد ہے، کس مارکے دی میں گل سنا ہوا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے جان نثار آپ دے دائیں بائیں میدان احد اندر لڑ دینے پہ اور اس جذبے نہ لڑ دینے پہ فرمایا فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا۔ اللہ پاک دے رستے اندر لڑن والے شہید ہو جانتے تد بھی کامیاب، غازی اسلام بن جان تد بھی کامیاب۔ اس جذبے دے نال میرے پاک پیغمبر دے یار احد اندر لڑ دینے پہ حضرات میری طرف کھیا جے آپ دے دائیں بائیں کل 9 صحابی نے، 2 قریشی نوجوان، 7 انصاری صحابی میرے پاک پیغمبر علیہ السلام دا دفاع کرتے جا رہے لڑتے جا رہے نے۔ حضرت سعد بن ابی وقاص کو رضی اللہ تعالیٰ عنہ نے انج دے تیر چلائے، میرے مرشد پاک فرماندے نے سعد تیر چلاؤندہ رہو تیر چلاؤندہ رہو، میرے ماں باپ تیرے تیر چلان تو قربان۔ اے سنیاں جے گلتیاں نال میرے پاک پیغمبر دے دائیں بائیں 7 انصاری صحابی نیزہ ہوندہ ہے، تیر ہوندہ ہے، تلواراں دے وار ہوندے نے، اے پیغمبر دے غلام ڈال بن کے کھڑے، جو بھی نبی پاک دی طرف تیر ہوندہ ہے دشمن دا، صحابہ اپنے جانا تے ان وارانو حملیانو برداشت کر دے اور چٹان دی طرح مضبوط ہو کے میرے پاک پیغمبر دا دفاع کر رہے نے۔ ایک آپ دا غلام ہے انصاری صحابی زیاد ابن سکن رضی اللہ تعالیٰ عنہ لڑ دیاں حضرات تیر تلواراں دے وار نیزیاں دے وار لگ رہے نے، کوئی 98-99 وار لگے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا غلام زخمہ نال چورو کے زمین تے گر پیا۔ میرے پاک پیغمبر ابن میری طرف دیکھے آجے زیاد ابن سکن دے قریب آئے، آقا فرمان دینے اے پروانیہ کی حال طبیعت کیسی ہے، انہیں جسم دی طاقت نو جمع کیتا ہے، رڑ کے میرے پاک پیغمبر صلی السلام دیا قدمہ دے اندر اپنا چہرہ رکھیا، انہیں رڑ کے اپنا چہرہ چکیا پیغمبر دیا قدمہ دے اندر، آقا علیہ السلام چھک گئے نیوے ہو گئے۔ آپ فرمان دینے سے تیری طبیعت کیسی ہے کی حال ہے، انہیں اپنے جسم دی بچی کچی طاقت نو جمع کیتا ہے، زبان تے لے کے آئے اور آندے کینے پیغام نوٹ کرے آجے۔ حضرات جیڑا پیغام میں دینا چاہنا اور ساڑھے دلان دی آواز کی یہ گل سنے آجے، اے نبی پاک دا صحابی اپنے جسم دی طاقت نو جمع کر کے رڑ کے آقا دیاں قدمہ دے اندر آیا اور زبان نو حرکت دے کے اندر سونے ہو گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائیں جا تیرے قدموں کے نیچے یہی
دل کی حسرت یہی آرزو ہے محبوب جی کوئی جستجو تے آرزو ہے ہن تواڈے قدماں دے اندر ہی میری جان نکل جائے اب پیارے ہو اے او نبی پاک دے غلام نے جنہاں دے ایمان نو اللہ پاک نے ساڈے لی معیار اور کسوٹی بنایا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا سنو ادھر میری طرف دھیان کریں آجے صحابہ دے ایمان نو رب نے ساڈے لی معیار اور کسوٹی بنایا ہے اے ہدایت ہے اے تھی کامیابی اور جنت دا رستہ ہے اللہ کرے رب سانو بھی صحابہ جیسا ایمان بنان دی توفیق عطا فرمائے میں گزارش کر رہی ہوں اس جذبے دے نال یا کٹ جانا ہے یا پھر غازی بن جانا ہے اس جذبے دے نال لڑتے نے پہ اور پچھلے سال 2025 حضرات فجر دی نماز پڑھ کے بنیان و مرسوخ ساڈی پاک فوج دے جوان بری بحری فضائی اللہ دے فضل و کرم دے نال اللہ پاک سبنا دی مدد فرمائے نکلے تے چاند گھنٹیاں دے اندر ہی اللہ پاک نے کامیابی عطا کر دیتی بانچوں کے کہو الحمدللہ اللہ پاک دی مدد اور اللہ پاک دی رحمت نازل ہوئی خدا دی قسم اللہ پاک تے ساڈا توکل بھروسہ ہمیشہ انشاءاللہ انجی رہے گا دعا کرو رب مدد کرتا رہے تے آج کل یہودی تے عیسائی ہندو تے کافر تے خارجی ایک کٹھ جوڑ ہو گئے ہیں انشاءاللہ ایک کٹھ جوڑ ناکام ہوئے گا تباہ و برباد ہوئے گا اللہ پاک اسلام اور اسلام والیاں عزت عطا فرمائے اسلام کل بھی زندہ باد آج بھی زندہ باد اور انشاءاللہ اسلام قیامت تک زندہ باد اچھی کو انشاءاللہ فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا جڑا بندہ اللہ پاک دے رستے اندر نکلے شہید کر دیتا جائے تد بھی کامیاب غازی بنے تد بھی کامیاب ایسے جنگ احد اندر ایک میرے پاک پیغمبر دا غلام جندہ نام عبداللہ رضی اللہ تعالیٰ نو شہید ہو گئے عبداللہ دا بیٹا جابر رضی اللہ تعالیٰ نو یہ بھی صحابی ہے عبداللہ بھی صحابی ہے رضی اللہ تعالیٰ عنہما حضرت عبداللہ دا کٹا پھٹا انجلاشا پہ ہوئے آئے حضرت عبداللہ دی لاش تے کپڑا دیتا گیا ہے بیٹا جابر رضی اللہ تعالیٰ نو جلدی نہ لاؤں دینے اپنے ابا جی دے چہرے تو کپڑا ہٹاؤں دینے چہرے تو کپڑا ہٹا کے پھین دینے زارو قطار رکھاں چوہاں سجاری نے پیشاں ہٹ کے بے گئے پھر تھوڑی دیر بعد آئے چہرے تو کپڑا ہٹایا ابا جی دا چہرہ ویکھیا پیشاں ہٹ کے بے گئے تیجی مرتبہ پھر آئے ابو جی دے چہرے تو کپڑا ہٹایا چہرہ ویکھیا تے پیشاں ہٹ کے بے گئے میرے پاک پیغمبر فرمان دینے جابر کیوں پریشان ہو گیا ہے وہ جابر پیاریا تیرے ابو نال تیرا بنے سلوکی وکھرا کیتا ہے جابر تجھے لوگاں نال رب پردے اندر گلاں کر دے تیرے ابو نال تے رب نے ڈائریکٹی گلاں کیتیاں نے اے میرے جابر نام پریشان ہو آقا فرمان دینے میں وینا پیاواں آسمان تو نوری ملائکہ دی جماعت آئیے جن اپنے پراندہ سایا تیرے ابو جی دی لاش تے کیتا ہویا اے جابر نہ رو نہ پریشان ہو آسمان والے نوری فرشتے اپنے پراندہ سایہ کر کے تیرے ابو تے کھڑے نے اللہ پاک نے تیری ابو نو بڑیاں شاناں دیتیاں جابر پتہ ہی اللہ پاک فرمان دینے میرے بندے عبداللہ میری رضا تے بدلے گردن کٹائے ہیں میری رضا تے بدلے سب کچھ قربان کر رہے ہیں اے میری جنت تیرے لئی جنت دیاں نعمتاں تیرے لئی اے
سب کچھ تیرے لیے اور کی چاہنا ہے آقا فرماندے نے جابر تیرے ابو جی پتہ کی فرماندے نے اے میرے اللہ میں تیرے رستے اندر لڑتا گلا کٹاؤں دیاں شہید ہو کے آیا ہوا گلا کٹاؤں دیاں جیڑا مزہ آیا ہے او مزہ میں نو جنت اندر نہیں آ رہا اے میرے اللہ جے دوبارہ میں نو زندگی دے میں تیرے رستے اندر پھر جہاد کراں دشمن نہ مقابلہ کراں تے لڑتا پھر شہید کر دیتا جاواں اے میرے اللہ میں نو دوبارہ ایک واری دنیا تے کھل دے پھر دوبارہ دشمن نہ مقابلہ کرنا چاہنا اللہ پاک فرماندے نے میرے بندے جیڑی پہلی قربانی دے آئے ہیں وہ تیری قربانی قبول ہے دوبارہ دنیا تے بھیجنا یہ میرا قانون تے اصول ہی کوئی نہیں میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمانے نے جابر حوصلہ کر نہ رو اللہ پاک نے تیرے ابو نو بڑیاں شاناں دتیاں حضرت جابر رو کے آندے نے سونے ہو اے گل نہیں گل کچھ اور آقا فرماندے نے کی گل ہے حضرت جابر فرماندے نے سونے ہو میں 9 بہناں دا کلا کلا بھائیاں میریاں 9 بہناں نے 9 بہناں دا کلا کلا ویراں میں سوچ رہا ہاں اے جدو شہادت دی خبر کرے جائیں گی میریاں بہناں نو پتہ لگے گا کچھ میریاں بہناں جوان نے کچھ چھوٹیاں معصوم بہناں تے جدو میریاں ماں جمیاں بہناں نو پتہ لگے گا کہ میرا ابا جنگ احد اندر لڑتے ہیں شہید ہو گئے ہیں ان بیٹیاں بہناں دے دل تے کی گزرے گی ابو دی جدائی دا دکھڑا بیٹیاں دے دل تے کتنی تکلیف ہوئے گی میریاں چھوٹیاں بہناں ابو جی دی جدائی اندر نڈال ہو جان گیاں اے محبوب جی اے فکر تے اے غم میں سنیاں جے گلتے نال تے نالے جابران دینے سونے ہو آج صبح میرے ابا جی جدوں کروں میدان احد دی طرف نکلے تے میں نو کہندے سنے میرے بیٹے جابر میں جا رہے ہوں اللہ دے حوالے انج لگ دائی جی میں دوبارہ ہوں میں واپسی نہیں ہونا اے میرے بیٹے جابر اے تیریاں بیٹیاں اے میریاں بیٹیاں تیریاں بہناں میں اے نکیاں کچھ جوان انہاں بہناں دے نال پراواں والا پیار بھی کری تے ابو والا پیار بھی کری اے میرے بیٹے جابر میں کچھ قرضہ دینا ہے وہ میرا قرضہ بھی اتار دیویں تے اپنیاں بہناں دے نال حسن سلوک کری اے جابر رو کے میرے پاک پیغمبر نو عرضاں کری جاندے نے میرے محبوب جی میں اپنے ابو نو پوچھے بابا تسی میدان احد اندر جا رہے ہو تے واپسی مڑ کے نہیں ہونا یہ توانو کیویں انداز آئے تے میرے ابا جی عبداللہ رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اے میرے بیٹے عبداللہ میدان احد وچوں میں نو جنتیاں خوشبو آ رہیاں نے میں نو جنتیاں خوشبو آ رہیاں نے فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا اللہ پاک دے رستے اندر لڑتے ہیں غازی بنو تد بھی کامیاب شہید ہو جاؤ تد بھی کامیاب اے جابر اپنے ابو دی لاش بیک کے زارو قطار روئی جاندے نے میں عرض کر رہا ہوں اللہ کرے جنہاں دے ماں باپ جیوں دے رب تندرستی عطا فرمائے کہو آمین تے جنہاں دے ماں باپ تر گئے رب آخرت دیاں منزلہ آسان فرمائے بڑا سے کو ہندہ جے بچھوڑے آندھی اگ دا ماں پہ ٹر جانتے پھر پتہ لگدا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں
मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं, मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। प्यार भावें इकट्ठा कर लो सारे जग दा, मापे टुर जान ते फिर पता लगदा, फिर पता लगदा। बाप टुर जावे तो मार दी जुदाई, पुछ उन कोलों जिंदी टुर गई माई। दुख खून चूस लैंदा, दुख खून चूस लैंदा। यारो रग रग दा मापे टुर जान ते फिर पता लगदा, फिर पता लगदा। रब्बी रहमहुमा कमा रब्बयानी सगीरा। हजरत जाफर फरमाते ने ये महबूब जी मेरियां बहना दे दिल ते क्या गुजरेगी। एक नौजवान अचानक अटैक होया फौत हो गया। बेटियां चार ने रब ने पुत्र दिता ही नहीं। इधर स्कूलों के इम्तिहान सरते आए, इन्हां बेटियां इम्तिहान दिते। अल्लाह पाक ने बेटियां नू कामयाब कर दिता। हजरात गल सुनिया जे जिन्हां दे मां बाप जीउंदे ने जदों इम्तिहानां अंदर बच्चे कामयाब होए, इनामात तकसीम हो रहे ने, कप ते शील्डां मिल रही ने। ये चार यतीम बच्चियां कोने लगे खड़ियां, इन्हां नू सीने लाण वाला इन्हां दा अब्बू नजर नहीं आ रहा, मिठाइयां तकसीम करने वाला बाबा नजर नहीं आ रहा। इथों निकलियां घरे जान दे बजाए अब्बू दी कबर ते चलियां गईयां, सीधियां कब्रस्तान चलियां गईयां। कबर ते जाके रोई जांदियां कही जांदियां ए अब्बू जान तेरियां बेटियां नू अल्लाह पाक ने कामयाब कर दिता, लेकिन आज सानू सीने लाण वाला कोई नजर नहीं आ रहा, मिठाइयां तकसीम करने वाला कोई नजर नहीं आ रहा। यतीम बच्ची अब्बू दी जुदाई अंदर बोल के रो रो के की कहंदी है सुनिया जे हम रह गए हैं तन्हा बाबा, एक बार लौट गया बाबा, एक बार तो लौट गया बाबा। आ जाएंगे अम्मी कहती है, ये कह के रोती रहती है, हम जाते हैं घबरा बाबा, एक बार तो लौट गया बाबा। बिहाड़ी गया अब्बू वापसी आ जांदा जे, लाहौर गया अब्बा वापसी आ जांदा जे, उमरे ते गया बाबा वापसी आ जांदा जे। खुदा दी कसम मौत दे सफर ते तुरन वाला बाबा कदी भी वापसी नहीं आउंदा। या अल्लाह जड़े मौत दे सफर ते तुर पे ने आखिरत दियां मंजिलां आसान कर दे। हजरात चाचू किते दादा जान किते मामू किते दीगर रिश्तेदार कहते ने बच्चियां नू बेटा चुप कर जाए आपके पापा आ जाएंगे, अम्मी कहती है वाह बेटा खामोश हो जाए आपके पापा आ जाएंगे। अल्लाह पाक की कसम है इतला से देण वालियां गल्लां मौत दे सफर ते जान वाला कदी वापसी नहीं जे आउंदा। मियां मुहम्मद बख्श मरहूम कह रहे ने ओ शाम पई अते दीगर वेला अते पंछी घरां नू आए, ओ नहीं आउंदे मुहम्मद बख्शा ते मौत जिन्हां नू ले जाए। कर रहा वहाँ हम रह गए हैं। रो रो के यतीम बच्ची कह रही है बाबा हम रह गए हैं तन्हा बाबा, एक बार तो लौट गया बाबा। आ जाएंगे अम्मी कहती है, ये कह के रोती रहती है, हम जाते हैं घबरा बाबा,
ایک بار تو لوٹ گیا بابا یتیم بچی کہہ رہی بابا ہم تنہا پڑھنے جاتے ہیں ہم تنہا پڑھنے جاتے ہیں تنہا واپس آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ گیا بابا بابا میں نے آپ سے لپٹ کے سونا ہے میں نے آپ سے لپٹ کے سونا ہے چپ کے رونا ہے نہیں لگنے دوں گی پتا بابا ایک بار تو لوٹ گیا بابا بابا جب آپ تھے رونق میلے تھے جب آپ تھے رونق میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے دیا یادوں نے تڑپا بابا ایک بار تو لوٹ گیا بابا یہ جنگ احد و جنگ جہدے اندر میرے مرشد 70 یار شہید ہو گئے ایک پاسے جعفر دے والدے محترم دا کٹا پٹا لاشا پہ آئے دوجے پاسے ایک صحابی آیا آکے آندہ سونیوں توڑے چچا امیر حمزہ وہ بھی شہید ہو گئے نے میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو میرے چچا دی جائے شہادت یعنی جس جگہ شہید ہوئے نے وہ جگہ کسے وکھیے تے میں نو لے چلو ایک صحابی آندہ آؤ سونیوں آپ تر پہ صحابہ نال نے تردیاں جنگی احد اندر لاشاں دا معائنہ کردیاں ایک کٹی پھٹی لاش پئی جہدے پیران دی انگلاں کٹ دتیاں گئیاں ہتھاں دی انگلاں کٹ دتیاں گئیاں سر دی کھوپڑیاں لیدہ کر دیتی گئی ہیں دند توڑ دیتے گئے نے نک کٹ دیتا گیا ہے حضرات سینہ چیر دیتا گیا صحابی آندہ ہے سونیوں اے توڑے چچا امیر حمزہ دا کٹا پھٹا لاشا ہے اے توڑے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا کٹا پٹا لاشا میرے پاک پیغمبر نے اپنے چچا دی لاش ویکھی آپ غم دی تاب نہ لا سکے سارو کتا رکھا جوان سو جاری نے میرے آقا دی جسم تے کف کپی تاری آپ زمین تے بے جاندے نے فوراں رسول اللہ بے کے زارو کتا رون لگ پہ دشمنہ بیریاں نے نیزے دیا انیاں مار کے میرے آقا دے چچا امیر حمزہ دیاں کھاں کٹ لیاں نے زبان کٹ دیتی گئی ہے داند توڑ دیتے گئے نے ہونٹ کٹ دیتے گئے نے حضرات سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی ہتھاں پیران دی انگلاں کٹ دیتیاں گئیاں سینہ چیر کر چیر دیتا گیا میرے پاک پیغمبر فرماندے نے دشمنہ بیریاں میرے چچا دی لاش نو شہادت دے بعد بگاڑ دیتا آپ ہزاروں قطار روئی جاندے ایک صحابی آندہ سونیوں حوصلہ کرو تسی تے تجھیاں نو حوصلہ دیندے ہو آپ فرماندے نے صحابیوں کیا تو انو پتہ ہے اس چچا نال میرے کنے کو رشتے صحابہ عرض کر دینے سونیوں سونی کے ترجان دا یا تو انو پتہ سانو نہیں پتہ تو اڈے کنے رشتے آقا فرماندے نے بچپن دا ہے یہ میرا لنگوٹیا یار بھی ہے جس دائی دا میں دودھ پیتا اسے دا میرے چچا نے یہ میرا رضائی پراوی ہے یہ میرا سکا چاچا چوتھے نمبر تے میرا صحابی پنجواں رشتہ میرے مرشد فرماندے نے صحابیو اجے میں دنیا پہ آیا نہیں میرا باپ عبداللہ پہلا فوت ہو گیا میں اپنے ابو عبداللہ دی زیارت نہیں کی تھی میں اپنے ابو عبداللہ دا چہرہ ہی نہیں دیکھیا میرے پاک پیغمبر رو کے فرماتے نے جدوں میں نو کتے باپ عبداللہ دی یاد ہوں دی میں اپنے چچا دا چہرہ ویک کے کلیجے ٹھنڈ پا لیا کردہ اے میرا چاچا ہی نہیں میرے ابو جیسا سی
بورے والے دیو باسیوں چاچے پیوان دی طرح ہوندے نے یہ نبی پاک دی تعلیمات آقا فرماندے نے چچا میرے باپ جیسا دشمنہ بیریاں میرے ابو جیسے میرے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا آقا روئی جاندے دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں ماشاءاللہ انٹرنیشنل خطیب علامہ محمد ناصر مدنی صاحب آگئے اہلاً و سہلاً مرحبا جی آیا نو خوش آمدید علامہ صاحب آگئے تھے انشاءاللہ ان میں جانو اللہ پاک مدنی صاحب دیئے محبت قبول فرمائے سفر قبول فرمائے اچھی کو آمین بسم اللہ کرسی تے تشریف لے ہو ملک عبدالحفیظ تبسم صاحب انہاں دی پوری ٹیم پیارے بھائی محمد عمران انصاری صاحب وقاص انصاری صاحب اللہ پاک برکات علامہ محمد ناصر مدنی صاحب دے بیٹے نو اللہ تندرستی دے اوچی کو آمین علامہ صاحب دا سفر اللہ پاک قبول فرمائے اللہ انہاں دے بیٹے آئے دعاواں بڑیاں کیتی ہیں اللہ سارے ملک نے دعاواں کیتی ہیں جی اے میرے چانوی دعا کر رہے دعا کرو اللہ پاک ناصر علامہ ناصر مدنی صاحب دا بیٹا انہوں مکمل تندرستی عطا فرمائے اچھی کہو آمین حضرات گل موقع گئی علامہ صاحب آگئے انشاءاللہ بیان شروع ہونے والا نیڑے ہو جاؤ تو بہ جاؤ میرے چنوں بہ جاؤ کوئی تھلے بہ جاؤ کوئی کرسیاں بہ جاؤ جتھے جگہ لب دیئے بہ جاؤ ادھر ذرا دھیان کریں آجے ایک باری مل کے پڑھو ربی رحمہما پڑھو حضرات ربی رحمہما کما ربا یعنی صغیرہ ادھر بیکھے آجے تیرے نال لوکاں دیاں انہا جملیاں تے میں اجازت لین لگا تیرے نال لوکاں دیاں اے جو وفاوان نے تیرے نال لوکاں دیاں اے جو وفاوان نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاوانے گڑیاں چ بہنا تے ایسیاں چ سونا ہے گڑیاں چ بہنا تے ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے تیرے اتے اللہ دیاں خاص جو عطاوان نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاوانے پیری تیرے کولوں ہر ویلے ڈر دے دشمن تیرے کولوں ہر ویلے ڈر دے بیک کے اٹھاٹ تیری ٹھنڈے ہو کے بھار دے بیک کے اٹھاٹ تیری ٹھنڈے ہو کے بھار دے دور تیرے کولوں رہندیاں جو بلاوان نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاوانے تیرے نال لوکاں دیاں اے جو وفاوان نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاوانے عبد المنان چوہان 203 مانا موڑ میرا یار آیا ہے بقیہ حصہ میں اگلے ہفتے ہوں کو بیان کرا عمران انصاری صاحب کو کر دیں گے گوشت مارکیٹ یا پھر عبد المنان چوہان کو انشاءاللہ ہن بلا تاخیر حضرت علامہ محمد ناصر مدنی صاحب بیان کرنگے اللہ پاک علامہ صاحب دا آنا قبول فرمائے